سیکیورٹی فورسز دا پشین وچ انٹیلیجنس بیسڈ آپریشن دوران آپریشن خودکش حملہ سمیت فتنہ الخوارج تے 5 دہشت گرد ہلاک ISPR کے مطابق شدید فائرنگ کے تبادلے وچ ایک خودکش بمبار نے اپنے آپ کو دھماکے نال اڑا لیا دہشت گرداں تو وڈی تعداد وچ اسلحہ بارودی مواد برآمد ہلاک دہشت گرد علاقے وچ دہشت گردی دیاں کارروائیاں وچ ملوث سن صدر مملکت آصف علی زرداری تے وزیر داخلہ محسن نقوی دا فورسز نوں خراج تحسین آکھیا دہشت گردی دے مکمل خاتمے تک اے دے خلاف جنگ جاری رہے گی محسن نقوی نے آکھیا قوم نوں سیکیورٹی فورسز دی جرت تے پیشہ ورانہ مہارت تے فخر ہے سرحد پار تو حملے دا منہ توڑ جواب پاک فضائیہ دی افغانستان وچ بھرپور کارروائی سیکیورٹی ذرائع دے مطابق کارروائی وچ 80 تو ود خوارج تے ہلاک ہون دی اطلاعات اور ہلاکت دا امکان 3 صوبیاں وچ دہشت گرداں دے 7 مرکز تباہ کر دتے گئے ننگرہار پکتی کا تے خوست وچ TTP دے 7 ٹھکانے نشانہ بنے ننگرہار وچ 4 تو پکتی کا وچ 2 مرکز تباہ کیتے گئے خوست وچ خارجی مولوی عباس مرکز بھی تباہ افغان سرزمین اور ملکوں کے خلاف استعمال ہو رہی ہے سرحد پار تو دہشت گردی ناقابل برداشت ہو چکی پاکستان نے سرحد پار تو دہشت گردی کے خلاف اپنے لوگوں کے دفاع دا حق ہے صدر مملکت آصف علی زرداری دا دو ٹوک بیان آکھیا پاکستان کی حالیہ کارروائی اس گل دی عکاسی کر دی ہے کابل حکام دوحہ معاہدے کی خلاف ورزی کر رہے ہیں پاکستان نے لمبا عرصہ تحمل کا مظاہرہ کیا اسلام آباد راولپنڈی مری اٹک تے چکوال وچ غیر ملکی غیر قانونی مقیم افراد کے خلاف کریک ڈاؤن غیر قانونی طور تے مقیم افغان شہریوں کی شناختی دستاویزات کی جانچ مرحلہ وار جاری مجموعی طور تے 13 غیر قانونی افغان شہری گرفتار امریکہ دے شمال مشرقی علاقے میں برفانی طوفان نال زندگی جم گئی نیو یارک نیو جرسی سمیت 6 ریاستوں میں ایمرجنسی نافذ نظام زندگی مفلوج 5 کروڑ 40 لاکھ افراد تے الرٹ جاری 11,000 پروازاں منسوخ کئی تاخیر دا شکار شہری پریشان میئر زہران ممدانی دا نیو یارک سٹی وچ سکول بند رکھن دا حکم ایران امریکہ مذاکرات جمعرات نو جنوا وچ ہون گے عمان دی وزیر خارجہ نے تصدیق کردے ہوئے آکھیا دونوں ملکاں دے وچکار مذاکرات جاری رہن گے ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا آکھنا ہے امریکی نمائندہ خصوصی سٹیو وٹکوف نال جنوا وچ جمعرات نو ملاقات ہو سکتی ہے ایرانی صدر مسعود پزشکیان دا آکھنا ہے امریکہ نال گل بات تے حوصلہ افزا اشارے ملے نے امریکی اقدامات تے کڑی نظر رکھے ہوئے ہیں ہر ممکن صورتحال لئی تیار ہیں T20 ورلڈ کپ وچ بھارت نو پہلی شکست جنوبی افریقہ نے سپر 8 مرحلے وچ 76 رنز تو بدترین شکست دتی 188 رنز سے تعاقب وچ بھارت ٹیم 111 رنز تے ڈھیر گروپ 2 دا میچ وچ انگلینڈ نے شری لنکا نو 51 رنز تو ہرا دتا ورلڈ کپ وچ انگلینڈ تو ہارن دا 14 سالہ شری لنکن ریکارڈ برقرار اج ویسٹ انڈیز تے زمبابوے دے وچکار میچ ہوئے گا